تسی تے میں دین نال کی کر رہے ہیں، یہ ذرا سوال دا جواب تسی دینا ہے شیرو۔ میں تواڈے نال یہ گلاں کرنیاں، تسی مسلمان ہو میں بھی مسلمان ہاں، میں ڈاڈیاں گلاں تواڈے نال کرنیاں، بالکل سیدھے تیر ہو جاؤ۔ نمازاں پڑھو، قرآن پڑھو، اپنے بچے نو قرآن پڑھاؤ، گھراں وچ قرآن نو رواج دیو، نمازاں پڑھو، اور کافراں دیاں تہذیباں کولوں بچو، مسجداں آباد کرو، گھراں وچ سامنے قرآن رکھو، جیڑا رشتہ دار آوے تو اوتے حضور دی سیرت دیاں کتاباں ہونیاں چاہیدیاں، حدیث دی کتاب ہونی چاہیدی، قرآن ہونا چاہیدا، تفسیر ہونی چاہیدی، حضور دے حلیے دی حدیثاں ہون کہ اوتے لکھیا ہوئے رسول اللہ دا چہرہ انور ایسے تھا۔ پتہ کیسے تھا؟ پتہ کیسے تھا؟ عبداللہ بن رواح حضور دے درباری شاعرن، عبداللہ بن رواح حضور دے درباری شاعر سن۔ حضور اٹھ کے فرمان سن، چل بھئی عبداللہ میرے دشمنوں نو جواب دو، چلو میری شان بیان کرو۔ ہاں حضور خود مسجد نبی شریف وچ انہاں نوں کہندے چلو میری شاناں بیان کرو۔ اے حضور دے درباری شاعرن تے نالے وڈے سپاہی تے جرنیل ہن، جنگ موتہ وچ شہید بھی ہو گئے۔